أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إنها لكبيرة إلا على الخاشعين۔ اے ایمان دا دعویٰ کرنے والوں، اپنے آپ نو مومن تے مسلمان کہلوانے والوں اور نبی دے تابعدارو، میرے پاک پیغمبر علیہ السلام نو آرڈر آ گیا، میرے آقا علیہ السلام نو حکم صادر ہو گیا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ اے محبوب سونے انہاں ایمان والیاں نو دس دیو، اعلان کر دیو، منادیاں کر دیو۔ اللہ کی اعلان کرنا ہے؟ اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، کہ نماز اور صبر نو لازمی بنا لو، کیونکہ دوویں چیزاں تے دنیا دے اندر اور آخرت دے اندر تیری نجات دا ذریعہ اور سبب بنن گیاں۔ اللہ میں تیرے قرآن دی عظمتوں قربان جاواں۔ اللہ فرماندے نے تانوں کوئی اوڑ پڑانگ بولن دی ضرورت نہیں، بلکہ فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي، میرا ذکر بھی کرنا تے او بھی نماز دے اندر نماز دیاں پابندیاں کر لو۔ ایمان والے ہو، نماز دیاں پابندیاں کر لو، نماز نو ترک نہ کریا کرو، نماز نو نہ چھڈیا کرو۔ خالق کائنات نے جگہ جگہ اعلان فرما دیتے نے۔ اللہ فرماتے نے وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّى، رب نو یاد کرنا تے او بھی نماز دے اندر، او دا طریقہ بھی نماز دے اندر۔ جدوں میں اللہ دا قرب، اللہ دا تقرب حاصل کرنا ہے، رب دیاں دوستیاں چاہندے ہو، رب دا تقرب چاہندے ہو، تے پھر نماز دیاں پابندیاں کرنیاں نے۔ قرآن دے اندر جگہ جگہ تے رب نے اعلان کر دیتا ہے۔ اللہ اکبر۔ قرآن دے اندر ہر سپارے دے اندروں، ہر سورت دے اندروں الصلاۃ دیاں آوازاں ہوندیاں نے۔ اللہ اکبر۔ اللہ میں کیا یا اللہ میرا تیری وحدانیت تے پورا ایمان ہے۔ اللہ میں تیرے پیغمبراں نو مننا، تیریاں بھیجیاں ہوئیاں کتاباں تے ایمان لے آنا، ربا تیرے بھیجے ہوئے فرشتیاں تے ایمان لے آنا۔ اللہ اکبر۔ اللہ فرماتے نے میں اونی دیر تک ایمان نہیں مناں گا۔ اللہ اکبر۔ ربا میں تیرے نے اس کتاب اللہ ریب کتاب قرآن پاک تے بھی ایمان رکھنا وا۔ اللہ فرماتے نے اونی دیر تک ایمان نہیں مناں گا۔ ربا کدوں تک نہیں منے گا؟ اللہ فرماتے نے والذین یمسکون بالکتاب واقاموا الصلاۃ انا لا نضیع اجر المصلحین۔ جو لوگ کتاب تے ایمان رکھ دینے پھر وَإِقَامِ الصَّلَاةِ، نماز دے اندر کوئی کوتاہی نہیں کرتے، کوئی سستی نہیں کرتے، بلکہ ہر جگہ ہر وقت نماز دیاں حفاظتاں کرتے نے۔ اللہ میں تیرے قرآن دی عظمتوں قربان جاواں۔ رب نے انہاں واسطے جنتاں تیار کر دتیاں نے، ایسیاں جنتاں جی دے اندر نعمتاں ہون گیاں تے جڑے